کر زندگی دے اندر پریشانی آ جاوے زندگی اندر بیماری آ جاوے تے رب دی رضا تے راضی رہیا کر آکھیا کر اللہ خوشیاں دین والا بھی تو ہے تے غم دین والا بھی اللہ تو ہے اللہ سونے غم جے دینا میں انہاں ختم کرن والا بھی کائنات دا رب میرے ابیرا توجہ حدیث سنیا جے نبی پاک علیہ السلام دا ایک غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کھڑے نے حضرت عطا بن ابی ربا کھڑے نے حضرت عبداللہ فرماندے نے فرمایا عطا میں تینوں جنتی عورت نہ وکھاواں حضرت عطا بن ابی ربا فرماندے نے فرمایا جنتی عورت دکھاؤ فرمایا او جڑی کالے رنگ دی عورت جا رہی ہے اللہ پاک نے نبی پاک نے انہوں جنت دیاں بشارتاں دیتیاں نے جنت دیاں بشارتاں اے بڑی بڑی خوش نصیبی دے اور جنہ لوگاں نبی پاک نے انہاں دی زندگی اندر جنت دیاں بشارتاں دیتیاں نے فرمایا مینوں گل دی سمجھ نہیں آئی فرمایا عطا بن ابی ربا جی ایک دن میں وکھیا آمینہ دے لال بیٹھے ہوئے نے اے عورت اندر آئیے اے روم دی نبی پاک دے سامنے بیٹھ جان دیئے آن دیئے اللہ دے نبی دی فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون سونیا میں ایک دکھی عورت تے میں ایک مسئلے دا حال پوچھن واسطے آئی ہوں میں بڑی پریشان ہوں اللہ دے پیغمبر فرماندے نے گل سنانا فرماندے نے آندی اللہ دے پیغمبر آج کئی سال بخاری مسلم دی روایت اللہ دے نبی دی آج کئی سال گزر گئے منوں بیماری ہے منوں مرگی دا دورہ پیندا وے اللہ دے پیغمبر دعا کرو نا تے ساڈا ایمان بھی ہے ساڈا یقین ہے اور جدو کملی والا نبی ہاتھ اٹھاندا ہے اللہ تہاڈی دعا رد نہیں کر دے تہاڈی دعا رد نہیں کر دے اللہ دے پیغمبر دعا کرو نا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے بی بی صبر کریں گی اللہ جنت دے گا یا بیماری تو میں دعا کرنا اللہ تینوں شفا دے گا اگر صبر کریں گی جنت مل جاوے گی آندھی ہے اللہ دے پیغمبر اگر میں اس بیماری تے صبر کرانگی اے نوجوانوں آج بیماری آوے تے رب دے شکوے کرنا والے آو آج بیماری آمدہ تے آمدہ کیے آمدہ پتہ نہیں اللہ نے بیماریاں میرے واسطے ہی رکھیاں سن پتہ نہیں ازمیشاں میرے واسطے ہی رکھیاں سن اور نانا مسلمانوں بیماری آوے تے رب دی رضا تے راضی ریا کر آکھیا کر اللہ اے تیری طرفوں آئیے ختم کرنا والا بھی تو کلائیں میرے ابیرہ عورت بیٹھ جام دیئے آقا فرمان دیر میں دعا کرنا جمعے اندر اللہ تھے جن بیمار بیٹھے نے بادشاہ تینوں تیری رحیمی دا واسطائی اللہ تینوں تیری کریمی دا واسطائی اللہ تینوں تیرے جاہو جلال دا واسطائی اللہ تینوں تیرے پروردگار ہون دا واسطائی اللہ جن بیمار بیٹھے نے اے جمعے دیاں کڑیاں نے بادشاہ شفاواں تا کر دے اللہ شفاواں ساڈا ایمانے وے اللہ شفا دین والا لہور اندر نہیں ہے اللہ شفا دین والا پشور اندر نہیں ہے اللہ شفا دین والا گولڑا شریف اندر نہیں ہے بادشاہ ساڈا یقین ہے کہ شفاواں دے دروازے تیرے ہاتھ دے اندر نے شفاواں دین والا تو اللہ کلام ہے میرے امیرہ اے بی بی بیٹھی ہے نا آندھی ہے اللہ دے نبی دی منو صحیح طرح گال سمجھاؤ نا اگر میں اس بیماری دے اندر ہی روانگی اس بیماری تے میں صبر کر دی روانگی تے باقی اللہ منو جنت دے گا آقا علیہ السلام فرمان دینے فرمایا بی بی میں تینوں
مینوں جنت دی بشارت دینا صبر کر جاؤ میرے امیرہ آمدی ٹھیک ہے اللہ دے نبی دی ان جننے مرضی توڑے پہن گے میں صبر کرانگی میں صبر کرانگی تے رب دی رضا تے راضی روانگی جو اٹھ کے چلیے نا تے میرے پاک پیغمبر بیٹھے نے اے بی بی جلدی نال واپس آ جام دیئے جو ہاتھ بان دیئے اللہ دے نبی دی ایک میری دعا ضرور کر دیا دے ایک التجا رب دے سامنے ضرور کر دیا دے فرمایا بی بی کی گالے ہم دیئے سونیاں میں خیرت مند باپ دی بیٹیاں اللہ دے پیغمبر دورا تے منو پہنداوے اللہ دے نبی جدو منو دورا پہنداوے تے میرا پردہ نہیں رہ جاندہ میرا چہرہ ننگا ہو جاندہ ہے اے مسلمانوں آج بھی ایسیاں عورتاں موجود نے آج بھی حیا والیاں عورتاں موجود نے اور جنہ دے جسماں تے آج تک غیر دیاں نگاواں نہیں پئیاں آج بھی بڑیاں شرما والیاں میریاں بہنا دنیا تے موجود نے آج بھی ماں عزت دار باپ دیاں بیٹیاں موجود نے ہر بندے نال میرے امیرہ اپنے خامدان نال وفا کرن والیاں موجود نے دنیا دے اندر بیوی نیک ہووے سواری چنگی ہووے تے اللہ رحمت کر دیندہ دے میرے امیرہ اے بی بی کہیں دیئے اللہ دے نبی جدو منو دورا پہندہ میں گر جانیاں میرا پردہ نہیں جے رہ جاندہ اللہ دے پیغمبر میرا چہرہ میری خیرت گوارا نہیں کر دی میرے جسم تے میرے چہرے تے کسے غیر دی نگاہ پہ جاوے میرے آقا نے سنیا میں تے جگہ دے پیر دیاں اکھاں ڈول گھیاں نے آقا علیہ السلام نے ہتھانوں اٹھایا وے حضرت ابو ہریرہ فرمان دینے فرمایا آمین آمدے لال نے انج ہتھانوں اٹھا کے دعا کی تھی نا میں زندگی اندر بکھے اس بی بی نو 3 دفعہ دورا پہ اللہ نے ایدے پردے دیاں حفاظتاں فرما لیاں نے نوجوانوں میرے نبی دی دعا اللہ کدے بھی رد نہیں جے کر دو ایسا عورت نے بیماریاں تے صبر کی داوے حضرات ازمائش آ جام دیئے اللہ دی طرفوں دیئے رب دی رضا تے راضی رہا کر تے رب دی رضا تے راضی رہ کے صبر کریا کرنا فرمایا قرآن سنیا جے اللہ صبر دا بدلہ کی دیندہ فرمایا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جنہ